کریم علیہ السلام نے فرمایا صحابہ دنیا دیا گلیاں چونو جاندا کوئی نہیں آگ سمان دیا گلیاں چو فرشتے گلائیں ہو دیا کر دینے عرض کی تھی سونیا ہور نشانی کی ہے فرمایا صحابہ او دے جسم دے برس دی بیماری آگئی انہیں عرض کی تھی یا اللہ منو شفا دے دے فرمایا سارے جسم دے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے عرض کی تھی کملی والے ایڈا یاشی کے مدینے کیوں نہیں ہوتا فرمایا دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے میرے اکھلا کے ماں دی خدمتہ پہ کر دائے عرض کی تھی سونے او دنا کی ہے فرمایا او دنا خواجہ اویس کرنی ہے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أن اشكر لي ولوالديك إلي المصير قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجداری بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد انتہائی واجب القدر واجب الاحترام محترم فاضل محتشم حضرت علامہ مولانا محمد ظہور احمد صدیقی صاحب خطیب جامع مسجد حاضر فاضل محتشم حضرت علامہ مولانا حافظ محمد عمران آسی صاحب نقیب محفل جناب برادرم جناب محمد ادیب ساحل صاحب اور دیگر علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل معززین علاقہ مہمانان گرامی اور انجمن علماء مصطفیٰ چک نمبر 283 کافی سمندر یہ تمام اراکین جنہوں نے بڑے دوست کو احتشام نال اس محفل مبارکہ دا اہتمام فرمایا منو اور آپ احباب نو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع میسر فرمایا دعا ہے کہ اللہ رب العزت رسول عربی صلی اللہ علیہ وسلم دا صدقہ میری اور آپ احباب دی حاضری فرمایا تو میں تمام احباب دا شکر گزار ہاں جنہوں نے منو اور توہانو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع میسر فرمایا اس رات دا صدقہ جس رات دی صبح نو حضور اپنی ماں دی گودی چ تشریف لکے آئی اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائی قرب و جوار تو تسی تشریف لکے آئے اللہ کریم ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائی
بھائی محمد نصیر صاحب پنجاب پولیس تو اور بابا گولا صاحب بھی اپنا قافلہ لے کے تشریف لے، میں انہوں دا بھی شکر گزار ہاں۔ بڑی خوبصورت ہے انتظام و انسرام دنل آپ نے اس محفل مبارکہ دے اہتمام فرمایا۔ میں تو قبل بھی آپ احباب نے علامہ صاحب کے بلا مناظر اسلام دا حسین خطاب سماعت فرمایا۔ اللہ تبارک و تعالی انہاں دے اور دیگر تمام دے ساڑے لحن دے اندر نطق دے اندر مزید برکات نصیب فرمائے۔ میں کچھ دن تو بڑا نمونیاں بخار دے مبتلا ہوں اور شدید تکلیف سے 2 دن میں پروگرام تے بھی نہ جا سکیا، مگر وقت دے کے نہ پہنچنا عوام وچ بڑی عجیب طرح دیاں گلاں مشہور ہو جاندیاں، کیوں نہیں آئے، انتظامیہ نے ٹائم نہیں سی لیا، اشتہار چھپوا دیتے یا پیسے زیادہ مانگ دیں، بے شمار ساریاں گلاں جتنے منہ اتنیاں باتیں شروع ہو جاندیاں۔ رات بھی میں ضلع اکاڑا دے اندر سا، مگر تقریر نہیں میں کر سکیا بالکل بھی، بہت تھوڑی ساری گفتگو کی تھی، صرف اس واسطے جا رہے ہیں کہ دوستان دس سکے بھائی طبیعت خراب ہے، نہیں بول سکتا، ڈاکٹر بڑی سختی نہ منع کر رہے نہ کرو۔ آن دا مقصد صرف یہ ہوندہ ہے کہ دوستان اندر جڑے شبہات پیدا ہوندے ہیں وہ نہ ہوں۔ تو انتظامیہ نے بھی میں بالکل نہیں دسیا کہ میری طبیعت نہیں ٹھیک، میں بالکل حاضر ہو گیا اپنے وعدے دے مطابق۔ تو کافی سارا بخار سی، کھانسی، زکام اور بخار بھی شدت دا، درد بڑا شدید سی، مگر میں حاضر ہاں سفر کر کے اس واسطے حاضر ہویا کہ توڑے اندر کوئی شبہات پیدا نہ ہوں۔ چند باتاں میں احادیث 2-4 عرض کرنی ہے، میں چونکہ ایک اور پروگرام تے بھی پہنچنا ہے، وہ بھی انتظار کر رہے ہیں، میں چند احادیث جڑا موضوع میرا لکھے موت سوالے نل انہاں دا خلاصہ آپ احباب دے گوش گزار کروں گا۔ موضوع عظمت والدین، قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ میں سے ہی زمن دے اندر پڑھنے دے شرف حاصل کیتا۔ اللہ کریم نے ارشاد فرمایا انشکر لی والی والدیک، فرمایا میرا بھی شکر ادا کرو اور والدین دا بھی شکر ادا کرو۔ علماء نے فرمایا کہ قرآن مجید اندر 3 آیات بینات ایسیاں نے کہ ان آیات دے ایک حصے تے عمل کیتا جاوے، دوسرے حصے تے نہ کیتا جائے۔ تو اللہ کریم فرماندہ کہ جس حصے تے عمل کیتا ہے وہ بھی قبول نہیں۔ پہلی آیت مبارکہ اللہ کریم نے فرمایا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ، فرمایا نماز قائم کرو اور زکوٰۃ ادا کرو۔ اگر کوئی 5 وقتہ نماز تے ادا کرے مگر معاذ اللہ زکوٰۃ دا منکر ہو جائے تو اللہ فرماندہ کہ میں نے تیرے سجدے دی لوڑ کوئی نہیں۔ اور اگر کوئی زکوٰۃ تے کروڑاں روپے ادا کرے مگر معاذ اللہ نماز دا منکر ہو جائے تو خالق ارشاد فرماندہ میں نے تیرے مال دی لوڑ کوئی نہیں۔ اقیم الصلاۃ بھی عمل کرتے وآتوا الزکاۃ بھی عمل کر۔ دوسری آیت مبارکہ اللہ کریم نے ارشاد فرمایا اطیعوا اللہ واطیعوا الرسول لعلکم ترحمون، فرمایا اللہ دی بھی اطاعت کرو تو دی محبوب دی بھی اطاعت کرو۔ اگر کوئی کہے کہ میں اللہ دی اطاعت کراں گا رسول دی نہیں کراں گا معاذ اللہ، تو اللہ فرماتا من یطع الرسول فقد اطاع اللہ، فرمایا رسول اللہ دی اطاعت ہی اللہ دی اطاعت ہے۔ کونین والی صلی اللہ علیہ وسلم نے جدوں اعلان نبوت فرمایا تو کفار مکہ نے کیا کہ محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم لڑائی جھگڑا کادا کرنا، آجا رل مل کے کم چلا لئیے، کدے کدے تو ساڑے بتاں دی پوجا کر لیا کر، کدے کدے اسی تیرے خدا دی عبادت کر لوانگے۔ اللہ نے فرمایا لکم دینکم ولی دین، فرمایا معبود تو سی فرما دیو تو ہاڑا دین تو ہاڑے واسطے تے ساڑا دین ساڑے واسطے۔ انہی کملی والے رو کے آسمان والے کے عرض کی تھی یا اللہ اے میرے آنگ دے ساک، میرے رشتہ دار، میرے عزیز، میرے اقارب آئے نے، اے میرا تیرا رشتہ توڑنا آئے نے۔ ایک کہندے نے میں کدے کدے انہاں دے بوتاں دی پوجا کر لواں، کدے کدے میرے رب دی عبادت کر لین، پر جڑا تیرا نہیں نا وہ میرے دروازے تے بیٹھا میرا سکا چاچا ابو لہب ہوئے، میرا لگ دے کچھ نہیں۔ اللہ فرما سونیا جے تو میرے پیچھے اپنے چھڑن لگے نا، پھر تیری واللیل ظلفہ چا کھیڑن والے حامیم دے کنڈلہ دی قسم ہے، ایک اللہ تے کھلو کے ساری رات نفل پڑھ دا روے،
ساری رات قرآن پڑھتا رہے تے عبادت کرتا رہے، جڑا تیرا نہیں بنن لگا میں بھی کدو اپنا بنان لگا وہاں، میں انہوں ہی بناواں گا جڑا تیری عطائے دا رنگ چڑھا کے آوے گا۔ تو پتہ چلیا کہ اطیع اللہ و اطیع رسول جب تک دونوں تے عمل نہ کیتا جاوے انسان دا ایمان کامل نہیں ہو سکتا۔ تیسری آیت مبارکہ اللہ نے ارشاد فرمایا انشکر لی ولی والدیک، فرمایا میرا بھی شکر ادا کر تے ماں باپ دا بھی شکر ادا کر۔ اگر کوئی نماز پڑھے زکاة نہ دے بھی وہ دی نماز قبول نہیں، اگر کوئی اللہ دی اطاعت کرے رسول اللہ دی نہ کرے تے اللہ فرماتا میں اپنی کیتی قبول نہیں کرتا۔ اور اگر کوئی اللہ دا لکھ بار شکر ادا کرے مگر معاذ اللہ ماں باپ دا منکر ہو جائے تو اللہ فرماتا ہے کہ میں نے تیرے شکر دی لوڑ کوئی نہیں، میں نے تیری عبادت دی لوڑ ہی کوئی نہیں۔ انشکر لی تے بھی عمل کر والے والدیک تے بھی عمل کر۔ اور قرآن مجید کے اندر اللہ نے جدو بھی ماں باپ دا ذکر فرمایا اپنے ذکر دے فوراً بعد اللہ کریم نے ماں باپ دا ذکر فرمایا۔ یا اللہ دی وجہ کی ہے اللہ دسنا چاہتا ہے کہ کدھر اپنی عبادت اپنے سجدیاں تے اپنے رکوع تے اپنی تسبیحات تے مان تے ناز نہ کر بیٹھی کہ خورے میں نے ہن ماپیاں دے ادب دی لوڑ نہیں۔ اپنی عبادت دے فوراً بعد ماپیاں دا ذکر کر کے اللہ نے دسیا عبادت بھی او دی قبول ہے جڑا ماں باپ دی خدمت گزاری تے انہاں نو راضی کر کے مسیح تے آوے۔ یاد رکھیو قرآن مجید کے اندر اللہ کریم نے متعدد آیات بینات نازل فرمائیاں عظمت والدین دے حوالے نال۔ ایک دو آیت مبارکہ سنو، اگر میں پڑھ سکیا تو میں ضرور پڑھاں گا بھائی، تو اگر نہ طبیعت اجازت دیتی تو آج گفتگو تو بھی گزارا کر لیا جی ہے گلاں ہوئی نے مگر بغیر ترنم تو بھی کدے کدے اثر ہو جاندہ ہے۔ اور ترنم اس واسطے نہیں ہوندہ کہ ترنم اس واسطے اسی لگانے ہیں کہ تقریر لگ جائے مات اللہ، نہیں نہیں، چونکہ اسی کنہ دے سریلے ہو گئے نا، فلمہ نے گانے نے کنہ دا سریلہ بنا دیتا، سانو دین دا پیغام دین واسطے بھی کوئی نہ کوئی ہیلہ بہانہ کرنا پہندے کہ تو آڑے تک دین دا پیغام کس طرح پہنچانا ہے، تو تاکہ ایسی تو اپنے سر دے ذریعے ترنم دے ذریعے تو آڑے تک دین دا پیغام آسانی نہ پہنچا سکیے۔ گلدستہ دینا ہوئے کسی نے یا کوئی گفٹ دینا ہوئے تو پیک جنہ سونا بنا کے دئیے نا، لیون والے نو نہیں زیادہ خوشی ہوتی ہے۔ تو اسی اللہ دے دین دا پیغام تو انہوں ذرا سونا جی گفٹ پیک بنا کے دینے ہیں تاکہ تو انہوں جلدی آسانی نال قبول ہو جاوے اور تو انہوں خوبصورت بھی لگے، مگر اصل کام پیغام نہ شیر پڑھنا مقصد ہے نہ ترنم مقصد ہے، مقصد پیغام ہے۔ مقصد ساڑھا ہوئی کہ تو انہوں پیغام دین دا دیتا جائے۔ اتنی بڑی محفل دے اندر ایک بچہ بھی ایک نوجوان بھی اگر تقریر سن کے ماں باپ دی عظمت تو قائل ہو کے اپنے والدین دا احترام شروع کر دے وے تو سمجھو سارے دی بخشش دا بہانہ ہو گیا۔ اللہ کریم نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ یہ چار آیات میں پڑھی ہیں، ان چاروں آیات اللہ نے اپنے ذکر دے بعد اپنی عبادت دے بعد فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ، علماء تشریف فرمائیں، اگر کوئی بیٹا شام نو کم تو آکے تے اپنی امی دے قدم دباوے، ابو دے قدم دباوے کہ کیا وہ ماں باپ تے احسان کر رہے ہیں؟ اگر اللہ نہ کرے والدین بیمار نے تے انہاں دی تیمارداری کرے، انہاں دوائی دے وے، انہاں واسطے خرچہ مقرر کر دے وے تے کیا وہ ماں پہ تے احسان کر رہے ہیں؟ نہیں۔ پھر اللہ کیوں فرما رہے قرآن مجید بار بار وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا؟
ماں پیاں تے احسان کرو. اولاد اپنے ماں باپ تے کیڑا احسان کرے تے کس طرح کرے؟ اور کیا اولاد اپنے ماں پیاں تے احسان کر سکتی؟ ایک نوجوان اپنے کندھے تے کمائی وڈیری بٹھا کے تے کعبے دا طواف پیا کرے. انہوں کسے دسیا کہ آج جڑے بابا جی تیرا طواف کعبہ کر رہے ہیں، حبر الامہ نے اس امت دے سب تو بڑے عالم، قرآن مجید پہلے مفسر ترجمان القرآن، یہ حضرت عبداللہ بن عباس نبی کریم علیہ السلام دے چاچا عباس دے بیٹے نے. یہ او ابن عباس ہے جنہیں بچپن چ نبی پاک دی ایک کھجور دی گٹھلی چوس لی کہ نبی پاک نے دے واسطے دعا کی تھی اللہم فقہہ فی الدین. عرض کی تھی یا اللہ اس بچے نو دین دے سمجھتے دین دا فہم عطا فرما. وہ پھر بڑا ہو کے اتنا بڑا عالم دین بنیا کہ مولا علی فرما دینے کہ جدو قرآن مجید دی تفسیر کر دے تے انج لگ دے جو میں باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ ویکھدا ہے. اس نوجوان نے آکھیا کہ ہووے نہ تے اس اللہ والے کولو تے صحابی رسول کولو مسئلہ نہ پوچھ لواں. انہیں عرض کی تھی بابا جی آج جڑی کندھیاں تے مائی بیٹھی اے میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے. اج میں گھر آیا تے میری امی نے فرمایا بیٹا میرا دل کردا میں کعبے دا طواف کر کے آواں. میں اپنی ماں نو کندھیاں تے اٹھایا تے انہاں پہاڑاں تے گرم پتھراں تے چل کے آیا کہ جڑے عرب دے اتنے گرم پتھر نے کہ انہاں تے گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے او کباب بن جائے. انہاں گرم پتھراں تے 6 میل ماں نو کندھیاں تے اٹھا کے کعبے لے کے آیا تے ماں نو کعبے دا طواف کروا رہا تے اج میں ماں دا حق ادا نہیں کر دیتا. حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما نے فرمایا بیٹا کیا تم ماں دے سارے حق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی میں ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں. فرمایا سن پھر میرا فتویٰ. فرمایا تینوں جنم دے من لگیا جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سن نا انہاں چو ایک جھٹکے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. فرمایا جڑا تیری ماں نے تینوں بچپن چو دودھ پلایا سی نا اس دودھ پلاواں دی ایک چسکی دا بدلہ ادا نہیں ہویا. تے ماں پیاں دے سارے حق کون ادا کرے؟ انہاں تے احسان کون کرے؟ پھر اللہ قرآن چ کیوں فرما رہا وبالوالدین احسانا؟ اصل چ اللہ نے قرآن مجید اندر اصول بنا دیتا. فرمایا حل جزاء الاحسان الا الاحسان. فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے. تیرے بچپن تو لے کے تیری جوانی تائیں جڑے تیرے ماں تے باپ نے تیرے تے احسان کیتے نا اللہ فرماندا ہن انہاں احساناں دا بدلہ دے. معلوم ہویا کہ اولاد اپنے ماں باپ تے کتنے بھی احسان کر لوے اولاد دا ماں پیاں تے کوئی احسان نہیں کیونکہ اجے اولاد اپنے ماں باپ دے احسان دا بدلہ بھی ادا کر دیئے. اجے انہاں دے احسانہ دا بدلہ ادا کر تیرے تے او احسانہ دے بدلہ ہی ادا نہیں ہو سکدے. گرامی قدر حضرات میں نہ چیز دے مطالعے دے مطابق ولی پاویں اس امت دا ہوئے تے پاویں پچھلی امت دا ہوئے اور صرف ولی نہیں مقام نبوت اور مقام صحابیت تو بعد جنوں جیڑا مرتبہ ملے او ماں دی دعا نال ملے. میرے جملے تے ذرا غور کرے جو میں بہت بڑا جملہ بولے مقام نبوت اور مقام صحابیت تو بعد جتنے بھی مراتب ہیں او جنوں بھی ملے نے او ماں تے باپ دی دعا نال ملے. میں کہنا اے چاہنا کہ ماں پہ دعا کرن تے پتر نبی نہیں بن سکتا. ماں پہ دعا کرن تے پتر صحابی نہیں بن سکتا. اس تو بعد جتنے بھی مرتبے نے خواہ او سید التابعین ہوئے صحابیت تو بعد تابعین دا مقام ہے. الذین یتبعون رسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل. اور اللہ نے قرآن مجید اندر جنہ دی اتباع دا بھی حکم دیتا ہے وہ جڑے صحابہ دی اتباع کر دینے وہ تابعین ہوں دینے. تو سید التابعین حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالی عنہ نے سارے تابعین دے سید تے سردار انہاں دے بارے میرے آقا علیہ السلام نے جنہ دے بارے بے شمار احادیث سرکار نے بیان فرمائیاں. پوچھیا گیا یا رسول اللہ اویس کرنی نے یہ مقام کتھوں لے آئے؟ تے حضور نے فرمایا ماں دی دعا دی وجہ تو ماں دی خدمت دی وجہ تو.
معراج شریف دا مہینہ گزرا جدو نبی کریم معراج کر کے واپس آئے نا، حضور نے ایک صحابی وال اشارہ کر کے فرمایا جدو میں جنت دے قریب تو گزریا تھے اے دی آواز میں جنت دی چو سنائی دیتی، اے جنت چو بیٹھ کے قرآن پہ پڑھدا سی۔ میں ہونے شعر پڑھیا تو تُساں والے سبحان اللہ کر دینی، اے میں نے جاچ بھی ہے کہ میں کروانی ہے، ایک باری والا اپنی مرضی نے سبحان اللہ بولو سارے، ایک باری ہون میری مرضی والی بولو بلا، اے بکلا شکلا کھولو اپنا بھی تے نال دے دا بھی ہاتھ چکے نا اچھا جو سبحان اللہ بولو سارے، ایک باری سبحان اللہ کہیے تے جنت ایک درخت لگ دے۔ آج اتنی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں جنت چو پورا باغ لگا کے آیا ہاں۔ لاہور جی دا بیریا ٹاؤن چ 10 مرلے دا پلاٹ نکل آوے، انہوں رات نیند نہیں آن دی تے جدہ جنت چ باغ لگ جائے او دے جتنا امیر کون ہو سکتا ہے، انہی سبحان اللہ بولو جنت چ باغ لگ جاوے۔ ہاتھ چوکے بولو یا اللہ جڑا اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے، ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے، جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے، تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے نا جی جاگ دیا محفل وچ سونے دا دیدار کرا دے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ طبیعت میری بہت زیادہ خراب سی 2-4 دن پہلے، بہت ہی زیادہ کہ میں پروگرامات بھی نہ جا سکیا، تو ڈاکٹر نے میں عرض کیتا کہ بھائی میں نے کوئی ہیوی پوٹینسی دوائی دیو جدن میں فوراں ٹھیک ہوا تاکہ میں پروگرام والے نو پریشان نہیں کر سکتا، تو ہیوی پوٹینسی دوائی لیون نال پھر او دے سائیڈ ایفیکٹ بھی زیادہ ہوندے نے، گلے دا تو آرام آ گیا مگر سینے دے اندر جکڑن اور دیگر پیاس اور خشکی بہت زیادہ ہو گئی، اس وجہ تو میں نے بھر بھر پانی پینا پہ رہا، تو میں نے بچے نو کہہ رہا توجہ میرے بات رکھ، یہ سارا کوئی تو اس واسطے دس رہا کہ بعض لوگ ایسے ہوندے نے کہ بیمار کدے ہو جائیے نا اللہ نہ کرے تو وہ پھر کہندے نے جی یہ کنج بیمار ہو سکتے ہیں، یہ کیوں ہو گئے تھے، اسا تے سال پہلے ٹائم لیا سی، تو بھئی اسی بھی انسان ہیں، ساڑھے تے موسم دا بھی اثر ہوندہ ہے، اور تو آٹے نالو اسی کئی گنا زیادہ تھکے ہونے ہیں، روزانہ 1000 کلومیٹر سفر کرنا، چکراتا اتنا شدید برداشت کرنا، مگر پھر بھی کوشش کرنے ہیں کہ ہر وقت اپنے اپنو فٹ رکھیے تاکہ عوام تک ایسا پہنچنا ہوندہ ہے، اور انہوں نے سال پہلے ٹائم لے ہوندے ہیں، میں نے حافظ عمران صاحب دا بھی خیال سے جنہ میرے کول ٹائم لیا کہ لوگ انہوں نے میں نہ مارن کہ توڑے استاد آئے نہیں جی ٹائم دے کے نہیں آئے، لوگاں جو غلط باتاں مشہور کرن دی بعض دفعہ دوست احباب کوشش کر دیں تو اس واسطے حاضر ہو رہا، مگر چلیے میں تو اپنا موضوع چند بات عرض گزار کراں۔ حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ بلکہ صحابی رسول دے بارے میرے نبی نے فرمایا میں جنت چلی قرآن پڑھن دی آواز سنی، حالت جنت چ قرآن کوئی نہیں، بھائی ادھر کچھ نہیں ہویا، ادھر نہ ویکھو ادھر ویکھو میرے بات، جنت نماز کوئی نہیں، روزہ کوئی نہیں، حج کوئی نہیں، زکاة کوئی نہیں، عمال صالحہ نہیں، جنت عمال صالحہ دی جزائے، جنت عمل کوئی نہیں، جنت عملہ دی جزا دی جگہ، مگر حضور نے فرمایا اے میرا صحابی نعمان بن حارثہ یا حارثہ بن نعمان، حضور نے فرمایا میں جنت دی قرآن پڑھن دی آواز سنی، عرض کی تھی سونیا یہ سارے کم تے ساڑھے نالی کر دے تے ای جنت جو قرآن کیوں پڑھے گا، انہوں فضیلت کیوں ملی، فرمایا سارے کم تو ہاڑے جتنے کر دے ماں دا عدب تو ہاڑے نال زیادہ کر دے، پاہمیں وہ صحابی ہوئے ہیں، مقام صحابیت پہنچ کے بھی ماں دی دعا تے ماں دے عدب دی لوڑے، نبی کریم علیہ السلام جدو ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا، عصر دی نماز پڑھی تے سرکار نے فرمایا آؤ صحابہ ترہ مدینہ دی سیر کر کے آئیے، مشرق والچہرہ انور کیتا، نبی پاک نے اپنی قمیض دے بٹن مبارک کھولے، سینہ اقدر تو کپڑا ہٹایا تے سرکار لمبے لمبے سانس لے رہے، صحابہ دیکھ دے رہے، اگلے دن پھر تیسرے دن پھر تیسرے دن ناری آ گیا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی یا رسول اللہ ادھر کیے،
روزانہ کھڑے ہو جاندے ہو تے ادھر چہرہ انور کر کے تے سینے تو کپڑا ہٹا کے لمبے لمبے سانس کیوں لیندے ہو؟ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا انی لاجد نفس الرحمن من قبل الیمن، فرمایا ادھر مشرقی یمن دا شہر ہے تے یمن دے شہر چ محمد دا دیوانہ بسدا ہے، فرمایا ایتھے آ کے کھلواں مینوں رحمان دی خوشبو آندی ہے۔ اور ذخیرہ احادیث کے اندر صرف ایک انسان ہے جدے میرے بارے میرے نبی نے نفس الرحمان فرمایا ہے، فرمایا رحمان دی خوشبو، یعنی کہ نبی کریم نے فرمایا میں تھے آ کے کھلواں مینوں عاشق والوں ٹھنڈیاں ہواواں ہوندیاں نے۔ صحابہ نو خیال آیا یا رسول اللہ تو ہاڈے پیچھے مکہ چھڑ کے مدینے اسی آئے، تن من دھن اساں قربان کیتے، پتر اساں قربان کر چھوڑے، کاروبار تے جائیداداں چھڑ کے مکے اسی مدینے آ گئے، او کیڑا سونیا جڑا آیا بھی نہیں پیار کری جا رہے ہیں۔ عرض کی تھی او سونیا کون ہے یا رسول اللہ؟ کون لیندے والی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں نے، او دے 3 روزے چ گزر دے نے، اونٹ 4 دیار دی سنت ادا ہو جائے۔ عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے، فرمایا صحابہ جد لوگ روندے نے او ہسدا ہوئے، جد لوگ ہسدے نے او روندا ہے۔ عرض کی تھی سونیا ہور نشانی کی ہے، فرمایا صحابہ ادھی رات ویلے اٹھ کے قیام کردا 3 روزہ رکھدا اونٹ 4 دے۔ عرض کی تھی سونیا ہور نشانی کی ہے، نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چوں جاندا کوئی نہیں، آسمان دیاں گلیاں چ فرشتے گلاں ہی اودیاں کر دے نے۔ عرض کی تھی سونیا ہور نشانی کی ہے، فرمایا صحابہ او دے جسم تے برس دی بیماری آ گئی، انہیں عرض کی تھی یا اللہ مینوں شفا دے دے، فرمایا سارے جسم تے شفا ہے، ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے۔ عرض کی تھی کملی والیا ایڈا عاشق مدینے کیوں نہیں آندا؟ فرمایا او دی ماں وڈیری بیمار نبی نہیں ہے، میرے اکھے لگے ماں دی خدمتاں پہ کردا ہے۔ عرض کی تھی سونیا او دا نام کی ہے؟ فرمایا او دا نام خواجہ اویس کرنی ہے۔ عرض کی تھی کملی والیا او کدے مدینے نہیں آیا، تسی کدے یمن نہیں گئے، ایک نشانی گن کے کیویں دس دے ہو؟ فرمایا صحابہ آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آجے نبی نو ساڈا پتہ کوئی نہیں، فرمایا سچا عشق لے کے کائنات کسے نکر چ بہ جاؤ مدینے خبر ہو جاندی۔ فرمایا عاشق کدھر بھی ہوئے پر مدینے خبر کو اے نہ سمجھے میں سمندر دی جامعہ مسجد وچ بیٹھا تے خورے مدینے میری خبر ہے کہ نہیں۔ رب کعبہ دی قسم اٹھا کے کہنا تیرا نبی تیرے وچ انج وسد ہے جویں تیرے وچ ایمان وسد ہے۔ بھائی اندر ایمان ہے نظر نہیں نہ ہوندا، عقل ہے نظر نہیں آندی، ایمان ہے نظر نہیں آندا۔ اس طرح جس طرح تیرے چ عقل تے ایمان وسدا نظر نہیں آندا، انج تیرے وچ کملی والا پہ وسدا ہے۔ کندیاں تے فرشتے ہیں نا پر نظر نہیں ہوندے، گلاب وچ پھل ہے نا، گلاب دے پھل وچ خوشبو ہے نا، نظر پتہ چلیا کچھ چیزاں ہوندیاں نے پر نظر نہیں ہوندیاں۔ انج تیرے ویچ نبی واسدہ ہے۔ النبی اولا بالمؤمنین من انفسہم، فرمایا نبی مومنہ دیاں جانا تو بھی قریب ہے۔ تو غلام کدھر بھی واسدہ ہوئے مدینے خبر ہو جاندی ہے۔ ادھر میرے آقا علیہ السلام مدینہ طیبہ حضرت خواجہ ویسے کرنی دا ذکر چھڑ کے بیٹھے، ادھر خواجہ ویسے کرنی جدو شام نو یمن تو اونٹ چار کے گھر آن دینا، آپ دی ماں دا نام سی بیدار بی بی، اکھاں تو نبی نہیں سن، روز آکے ماں دے قدم پکڑ کے عرض کر دینے اماں اجازت ہوئے تے مدینے نبی وے خواہ۔ ماں نے روز کہنا وے پتر نہ جاویں، اور ماں دی قدر کچھ نہیں تے پھر انہوں پوچھو نا۔ آج تے نوجوان نے بازار جانا ہوئے تے ماں کو پوچھ کے نہیں جانا، انہیں ویکھن نبی جانا پوچھ دا ماں کو۔
عرض کر دینے اما جے تو اجازت دے میں تے پھر مدینے نبی ویکھا ماں ماں نے روز کہنا نہ جامی میں پترا میں تیری نبی نہیں تے وڈیری جی ماما تو ٹر گئے ہوں میں مر گئی میں کون سنبھالے گا میری کلی اولادیں نہ جامی ایسا ماں دا فرما بردار ہے روز ہی چپ کر جاتا ہے نوجوانے کے دن اونٹ چار کے گھرے آئے ماں دے قدم دبا کے روئی جا رہے اتھرو ماں دے قدماں تے ڈگ دینے رو رو کے عرضہ کر دینے اماں اج مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا عرض کی تھی اماں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیا گلہ سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے کول بین دینے عرض کی تھی اماں اجازت دے دے نبی وے خواہاں آکے تینوں بھی دساں گا سارا جگ بناؤن والے نے اپنا یار کنوں کو سونا بنایا ہے نوجوانوں ماں نے قدمہ تو پڑھ کے سینے لا لیا اماں کہنے لگی رونا بے جاؤ نبی بے خیال خواجہ ویس دیاں دوڑن لگ گئیاں اماں کہنے لگی بے ذرا ٹھہر جاؤ میں سنیا چار پہر مدینے جاندیاں لگ دینے چار روندیاں لگ دینے اٹھا پیران دا ویلا دینیاں دوڑ دا جامی دوڑ دا جامی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ ماں کہنے لگی دوڑ دا جامی تو دوڑ دا جامی اٹھا پیران دا ویلا دے نہیں ہے یہ جڑے پرانے بزرگ نے انہوں پتا پہر کنوں کہندے گھڑیاں کنوں کہندے گرامی قدر حضرات اٹھا پیران دا ماں نے ویلا دیتا اما کہنے لگی دوڑ دا جامی مل پہ تے ویکھامی تے نہ ملے تے اڑی کی نہ سیال کوڑ دی پنجابی زبانے چاکھاں میں پاؤندے پیریں آ جائیں دھیان رکھے پیچھے ماں پہ اڑی کا کر دیا خواجہ ویسے کرنی نے ٹھنڈے پانی دا گھڑا بھریا تے ماں دے سرانے رکھیا کھانا بنا کے ماں دے سرانے رکھیا کہ میری ماں نو کدھر تکلیف نہ ہوئے ٹونا لگے تے ماں دے قدم دبا رہے تے اتھرو ماں دے قدمہ تے ڈگ دے تے رو کے عرض کی تھی اماں دعا کری سونا گھاری مل جاوے ادھر خواجہ ویسے کرنی ٹورن لگے تے ادھر مدینے اما شاہ صدیقہ فرما دیا بھائی اے جنہیں سبحان اللہ کہنی کٹھیاں بولو بعد اچھ کیوں بول دو بیٹا تو انہوں آواز بعد اچھ جا رہی ہے وہ کرنا تو بولا سی نا کہ یار سی تو سارے چلے یار سیر کرن تے انہوں آکھے تو بھی چل انہیں آکھے بھائی میں جاواں تے صحیح پر تسا کوئی شغل کرنا ہے تے تسا حسنا ہے تے منو کیڑا سنیا جاندہ ہے انہیں آکھے جدو اسی کو لطیفہ سناواں کہ تینوں بھی ہاتھ لا دیاں گی تو بھی حاصل ہو وہ چلا گیا نال تو وہ جدو پھر سارے لطیفہ سنا کے حاصل لینا نا تو بعد چی یاد ہونا انہوں ہاتھ لانا انہیں کلیں باج پیا حاصل سبحان اللہ ہن ٹھیک ہے بھائی ہیں چلو ہن سبحان اللہ سارے کٹھے بولو گا ادھر خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ ٹورن لگے ادھر میرے مدینے اما شاہ صدیقہ فرما دیا نبی کریم اپنے حجرے چو بار تشریف لے گئے تو دروازے چ جا کے نبی کریم نے مڑ کے فرمایا عائشہ میں ذرا باہر چلیاں تو میرا ایک مہمان آوے گا وہ آوے تو انہوں جاننا دیویں وہ منوں ویکھنا آ رہا میں بھی انہوں ویکھنا ہے اما شاہ فرما دیا اتنا فرما کے نبی کریم باہر تشریف لے گئے نوجوان ادھر خواجہ ویسے کرنی دوڑ دے مدینہ طیبہ والے آ رہے نالے روندے ہوندے نے نالے دوڑ دے جا رہے پیروں وچ چھالے پے گئے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا والا وچ دھوڑ پے گئی روندے مدینہ طیبہ والے آ رہے نالے عرضاں کردے آ رہے نے کملی والے آؤ تیرا اویس پہ آئی جڑے پہلے مدینہ دیاں دیواراں نظری آئیاں عاشق دیاں چیخاں نکل گئیاں آکے دیواراں چم دینے مدینہ دی مٹی چم کے سینے دے نال لا دینے نالے عرضاں کر دینے تینو چم چم سینے نال لاواں نی مٹیے مدینہ دیئے ہاتھ کڑا کرے جدہ دل کردہ ایسے رمضان شریف کی عمرہ کر کے آؤ
مدینہ شریف جا کے تے مدینہ دی مٹی دے بوسے لما او بندہ ہاتھ کھڑا رکھے تے میرے نال مل کے لہرا کے پڑے تینو چم چم سینے نال لاواں نی مٹیے مدینے دیے تینو چم چم سینے نال لاواں نی مٹیے مدینے دیے تے لکھ وار صدقڑے میں جاواں نی مٹیے مدینے دیے نوجوانو خواجہ بسے کرنی ٹورے ٹورے نبی کریم دے حجرے دے باہر آئے بڑے ادب دے نول دروازہ کھڑکایا اما عائشہ فرما دیا کون ہے عرض کی تھی سونے آوان اما عائشہ فرما دیا کون ہے برو آواز آئی اما جی کچھ ہوا تے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا آیا اما عائشہ فرما دیا میں کتھوں آیا ہے عرض کی تھی اما جی یمن چو نبی دا اویس آیا ذرا سرکار نو باہر بھیجیا جے میں دید کرنے آیا اما عائشہ فرما دیا وے آن والے آن وے نبی تے گھر کوئی نہیں خواجہ ویس دیا چیخ نکل گئیاں عرض کی تھی یا اللہ ساری زندگی اڈیکا کرتا رہا جامع کا یار ویخ کے آواں گا آج کیڑی غلطی ہو کہ میری حاضری کیوں نہیں قبول ہوئی عرض کی تھی اما جی نبی تے نہیں ملے اما عائشہ فرما دیا وے ذرا پردے چھے ہو جاؤ وے مسجد نبی جو بیٹھ جاؤ تھوڑی دیر اڈیک لے نبی آ جاندے نے عرض کی تھی اما جی اڈیکا کی میں اینا بیلائی کوئی نہیں پیچھے ماؤں پہ اڈیکا کر دیئے عرض کی تھی اما جی نبی تے نہیں ملے تسی ذرا پردے چھے ہو جاؤ میں جاندی واریوں بیڑائی بیخ جاؤں جتھے میرا وہی وسدائے اما عائشہ فرما دیا میں پردے چھے ہو گئی اندر ہی کبھی کھنے والا والا آیا او دے والا وچ دھوڑے پیرا وچ چھالے نے اونٹ دی کھلدا پھٹے علی باہا سے اندر آ کے نکیاں نکیاں چیزاں چھمدے نالے روندا ہوئے فرما دیا دیواراں چھمدے روندا ہوئے اما عائشہ فرما دیا دی حالت وے کے ماں بھی رون لگ پئی او روندا روندا باہر نکلے آؤ دروازے چ جا کے انہیں مڑ کے ویکھے آؤ کہنے لگا کملی والے آؤ بڑی دور تیرا دیوانہ وسدائی ملنے آیا سا ٹر چلے آؤ کچھ نہیں مانگدا کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑا ہے آبے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری بھی گنتی کر لیں قیامت نو جدو عاشقاں دی گنتی کرے میری گنتی کر لے آجائے اور روندہ ہی چلا گیا تھوڑی دیر گزری تے اما عائشہ فرما دیا نے حضور اندر آگئے نبی کریم جو حجرے چبے کے فرما دنے عائشہ کوئی آیا سی اما عائشہ رو رہی تے عرض کی تھی سونیا تیرا کوئی اویس آیا سی سید عالم نے فرمایا عائشہ کیویں دسی عرض کی تھی سونیا والا میں دوڑ پیرا چ چھالے تے اونٹ دی کھل دا پھٹے علی باس کدھروں دور آیا کو درویش سی سونیا میرے آقا دیا اکھاں چ اتھرو آگئے تے رو کے فرمایا واو آن والے آپ ٹر گئے تے خوشبوہ محمد دے بیڑے چھڑ گیا ہے باہر آ کے فرمایا صحابہ دوڑو کو میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی چوچو نکل گئے اجے شام نہ پئی تے گھر پہنچ گئے نبینی ماں نے دروازہ کھلنے دی آواز سنی تے اممہ کہندی وے اویس آگے ہیں دکھ نہ بولے ہی نہ گیا اممہ کہنے لگی وے نبی وے خیائیں رو کے ماں دے قدم پھڑ کے عرض کی تھی اممہ لگ دے رو دے ہی مر جانا ہے اممہ کہنے لگی وے ہویا کیا عرض کی تھی اممہ نبی گھر نہیں ملے اممہ نے قدمہ دو پھڑ کے سینے لا لیا تے ماں کہنے لگی وے تھوڑی دیر اڈیک لینا سی عرض کی تھی اممہ اڈکیا نہیں کدرے ماں طبیعت بنائے ہو جاؤ اممہ سینے لا کے کہنے لگی وے پترا یہ تو ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دے دیئے وے اویس ماں دی
خدمتی کری جاؤ تینو ماں دیاں دعاواں نے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے جاوے ویسے جگ تے رب جدیاں گلاں کر دئی وہ نبی تیریاں گلاں کرے گا کوئی کول رہ کے جادوگر آکھے سائیں سردار فیصل آباد دا عاشق رسول وہ کہندہ کوئی کول رہ کے جادوگر آکھے تے کوئی آؤ دورو درجے لے جاندہ ادو رہندہ ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندہ یار تابعین جو سب تو بڑا مقام تے حضرت ویسے کر نہیں رہی ہے نا سید التابعین خیر التابعین جنہیں نبی پاک دے دور مقدس 20 سال کلمہ پڑھ کے گزارے لیں پر سرکار دی دید نہیں ہوئی کیوں ماں کو اجازت نہیں ملی ورنہ تابعی تو صحابی بن جاندے صحابی بن جاندے تے ساری کائنات تابعین تبع تابعین غوث قطب ابدال اوتاد سارے کٹھے کر لے جان ایک صحابی دے گھوڑے دے پیر دی دھور دے ایک ذرے دے برابر نہیں ہو کیونکہ صحابی نے نبی نو دیکھے وہ جیڑا نبی نو ویکھے دے ورگا کوئی نہیں ہو سکتا تا جیڑا نبی رب نو ویکھے آوے دے ورگا کون ہو سکتا ہے تو جے سید التابعین نو مقام ماں دی دعا نال ملے تے منو تو ہانو مقام تے مرتبے ماں بغیر کی میں مل سکتے ماما دی قدر کرے آج باپ دی قدر کرے سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چمیا کرو جا زمانے تے تیری کانڈ کوئی نہ لگا سکے گا چاند دن قبل میرے کو لے کے بڑے بڑے رہے جے بابا جی بیٹھے میں پوچھا بابا جی زندگی کی میں دی گزری کہنے لگے آسی صاحب میں تے غریب ماں باپ دا پتر ساں تے میری تے غربت جی گزر گئی تے دکھاں جی گزر گئی پر پتر جوان ہوئے تے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ ٹور گئے تے اللہ نے کوٹھیاں بھی دے دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں تے رب دے بڑے فضل ہو گئے میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہو گئے کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب دا بڑا فضل ہے میں دیکھا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی وے کے دل کردہ کدے ہن ماں ہوئے نا کدے ہن ماں ہوئے کوٹھی چ جانا سارا کچھ نظر آؤں پر ماں نظر نہیں آؤں اے جدو ٹر جاون رات نو سرانے چ سر دے کے بندہ روندے کوئی اونج بلاوے جے میں امی بلان دی سی کوئی اونج پیار کرے جے میں ابو گودی چ لٹا کے کر دے سن کدے غور کیتا جے عید والے دن سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں مناندہ ہوندا ہے تے جنہ دے ماں پہ ٹر گئے نا وہ عید دی نماز پڑھ کے قبرستان جا کے ماں پہ دیا قبرہ تے بیٹھ کے روندے ہوندے دکھ آ جاتے یاد ماں پہ آؤندے سکھ آ جاتے یاد ماں پہ آؤندے انہاں دی قدر کرے آجے اے ٹر جاؤں تے دوسری باری نہیں ملدے میں اکثر ایک گل سنانا میرے سیالکوٹ دے ایک بہت بڑے خطیب گزرے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنے جلسے فرماندے سن جدو میں تقریر کریں جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے میرے نام دے نال القابات لکھ دے خطیب پاکستان مقرر شعلہ بیاں عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتم اللہ علیہ فرماندے لوگ میرا اتنا لمبا نام لکھ دیں اتنے القابات میرے نام دے نال لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہن دی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے اے تسی جلسہ سنن آئے ہو نا نوجوانوں اے ہوں تسا 12 بج کے 1 بجے تک گھر پہنچو گے نا تے ویکھو سارے گھر والے ستے ہوں گے تے ماں جاگ دی ہوندی ماں جاگ دی ہوندی میرے کلاس فیلو سے ہوتا نام سی منظور ایک 20-22 سال پرانی گل تے میں تقریر کر کے ایک جگہ تو آ رہا تے میں اپنے گاؤں دی گلی چو رات نو گزریا وہ منظور دی والدہ ساڑھے محلے دار مائی صاحبہ سی تو وہ رات کو 2:30 بجے دا سردی بڑی سی تھی وہ گلی چ بیٹھی میں رک گیا میں کہا چاچی جی ماں جی رات نو اس ویلے رستے چ بیٹھے ہو گلی چ بیٹھے ہو خیریت ہے گھر وچ خیر ہے نا تو وہ مائی صاحبہ بڑے سادی جی ہیں میں نے کہہ لگے حافظ جی وہ منظور نے آج فیکٹری اوور ٹائم لانا سی اجے آیا نہیں اجے منظور نہیں آیا
منظور اپنی فیکٹری کام پہ کردا ہے تے ماں نو اوتھے سردی دی رات گرم بستر چ نیند نہیں آ رہی، وہ باہر گلی چ دروازے چ بیٹھ کے تے اپنے منظور دا راہ پہ اڈیک دی، رستہ اڈیک دی۔ میرے کو لکھ مائی صاحب آئی ہیں تے کہہ لگے آسی صاحب تعویذ لکھ دیو۔ میں کہا مائی صاحب کس کام لکھ؟ کہہ لگی 2 سال ہو گیا میرا پتر سعودی عرب گیا تے انہیں میں نے فون نہیں کیا تھا، تے رو کے کہہ لگی آسی صاحب میں تے انہوں انج پالیا سی کہ جدو سکول جاندہ سی تے سکول دے باہر ایک قبرستان سی تے میں سارا دن قبرستان چ بیٹھی رہندی سا، آن جان والے پوچھتے سن کیوں بیٹھی ہے تے میں کہندی سا میرے پتر نے ادھر سکولوں آنا ہے تو میں نے فون ہی نہیں کردا۔ یعنی کہ ماں دا کلیجہ رب نے خورے کیڑی مٹی دے نال بنائے۔ نوجوانوں پتر لیٹ ہو جائے تے ماں نے سکون نہیں ہوندی، میں چٹیاں داڑیاں والے بابے سردیاں دی راتاں چ سڑکاں تے کھلو کے پتراں دی راواں اڈیک دے ویکھے نے۔ مولانا یوسف سیال کوٹی فرما دے نے میں ادھی رات ویلے گھر جاواں پتر سوتے ہوندے ماں جاگدی ہوندی تے میں اج جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز آندی ہے وے جوسبا آ گیا ہے، تسی نہیں سمجھے۔ پار لوگ حضرت صاحب کہندے نے، حضور کہندے نے، علامہ صاحب کہندے نے، مفتی صاحب کہندے نے، پیر صاحب کہندے نے، لوگ انہاں دے ہاتھ چوم دے، پر گھر چ جڑی او ان پڑھ تے پینڈو تے سادی جی ماں ہے نا، انہوں تلفظ نا یوسف کہنا بھی نہیں ہوتا، انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوتا، بس وہ پینڈو جی ماں سادگی نہ کہندی ہے وے جوسبا وے آگے ہیں۔ فرما دے سن ہورے کیڑے پیار نال ادھی رات ویلے جوسبا کہندی کلے جی ٹھڈ پا دے دی ہے۔ تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب پٹ صاحب چودھری صاحب ملک صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون، پر او جڑا تینو پیار نہ پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا، اے ماں ٹر گئی نا پھر ساری زندگی اڈی کیا کرے گا۔ کوئی اونج بلاوے جو میں امی بلاندی سی، کوئی اونج پیار کرے جو میں ابو جی کر دے سن، تو پھر جڑے ہے نے انہاں دی قدر کر لو نا، انہاں نال پیار کر لو نا، انہاں نال شفقت دے لہجے رکھو، انہاں دے سامنے اپنی نگاہاں اپنی گردن اپنی آواز نیچے رکھیا کرو۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جدو باپ ٹرتا ہوئے تے باپ دے اگے نہ ٹر، کدھر تیرے باپ نو تیرا پیچھا نہ ہو جاوے، باپ کھڑا ہوئے تے باپ دے سامنے بیٹھو نہ، ابو دے سامنے بیٹھن دی کوشش نہ کرو جب تک اجازت نہ مل جاوے، اپنے باپ دے سامنے کھڑے رہا کرو، ہاتھ بند کے کھڑے رہا کرو۔ میری ملت دے نوجوانوں اے جڑا تسی ہوں کر کے بول دے نا ماں آگے انہوں قرآن دی زبان چ اف کہندے نے۔ اللہ فرماتا فلا تقل لہما اف، اپنے ماں باپ نو اف ہوں بھی نہ کھی، تیری ماں دا کدھر کلیجہ ہی نہ پھٹ جاؤ پہ، تینوں نہیں پتا تیری ماں نے تینوں کڑے دکھ برداشت کر کے پالے ہیں، تینوں کڑیاں شفقتہ نال پالے ہیں۔ انہیں دے سامنے ذرا اپنی آوازہ نیچیاں رکھیا کرو۔ آج تے کہتے ہیں اماں چپ کر تینوں نہیں پتا، وہ ظالمہ جڑی ماں نے تینوں بولنا سکھایا انہوں پتا کوئی نہیں، جنہیں تینوں پہلا لفظ اللہ کہنا سکھایا، جنہیں تینوں دوسرا لفظ امی کہنا سکھایا، تینوں تیسرا لفظ ابو کہنا سکھایا، آج تو بولن لگ پیا تو کہنا اماں تینوں پتا کوئی نہیں، تینوں سارا کچھ تیری ماں نے سکھایا ہے، تو کہنا میری ماں نو پتا کوئی نہیں، ابو نو پتا کوئی نہیں۔ لہٰذا انہاں دا ادب تے احترام کریا کرو، انہاں دے سامنے اپنی آوازاں دی تلخی تے اپنی آوازاں دی سختی انہاں نو نہ دکھایا کرو جنہاں تہانوں بولنا سکھایا ہے۔ گرامی قدر حضرات، میں پاویں او ولیاں دا امام ہوئے، پاویں تابعین دا امام ہوئے، پاویں محدثین دا امام ہوئے، پاویں مجتہدین دا امام ہوئے، میں اپنی زندگی چ جڑا بھی سیرت پڑھ کے دیکھے پیچھے دعاواں ماں دیاں